سوہنے نبی دا نال لئی جا موہنے نبی دا نال لئی جا آقا تے رج رج درود پڑھ کے جناب چٹھا لئی جا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ تیرے نام دیا محفلا سجا دینے جڑے تیرے نام دیا محفلا سجا دینے اونا بیلیاں دا بیڑا پار ہونا چاہیدا سونے نبی دا نال لئی جا موہنے نبی دا نال لئی جا سوہنے نبی دا نال لئی جا موہنے نبی دا نال لئی جا آقا تے رج رج درود پڑھ کے جناب چٹھا لئی جا پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ اور حضرت صدیق دی اے دل دی تمنا سی حضرت صدیق دی اے دل دی تمنا سی یار دے میزار نال میزار ہونا چاہیدا سوہنے نبی دا نال لئی جا موہنے نبی دا نال لئی جا سوہنے نبی دا نال لئی جا موہنے نبی دا نال لئی جا آقا دے رج رج درود پڑھ کے جناب چٹھا لئی جا پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ